پھر کیوں نہ محبت کا اظہار کر جاواں میرے آقا دیاں صفاتاں پیا کردا زمانہ ہے میرے سوگنے دیاں صفاتاں پیا کردا زمانہ ہے میرے مدنی دیاں صفاتاں پیا کردا زمانہ ہے میرے آقا دیاں صفاتاں پیا کردا زمانہ ہے سب سونے تو سوگینا حسنین دا نانا ہے سب سونے تو سوگینا حسنین دا نانا ہے میرے آقا دیاں صفاتاں اوے رب قسماں اٹھائیاں نے وچ قرآن دے آئیاں نے رب قسماں اٹھائیاں نے وچ قرآن دے آئیاں نے چگرا میرے آقا دا چگرا میرے مدنی دا جی میں غسن خزانہ ہے او سبحان اللہ او تواڈی سبحان اللہ کم از کم فرانس تک تے جانی چاہی دیئے اور جنہ بدبختاں میرے تیرے پیر دیاں گستاخیاں کیتیاں نے انہاں بدبختاں دی گستاخی دی آواز فیصلہ آباد پہنچ سک دیئے تے ساڑھے محبت دی آواز بھی فرانس دے اندر جا سک دیئے جنہ نو سونے نال پیارے ردوں میں ہاتھ چوک کے بلند آواز نال کو سبحان اللہ میرے آقا دیاں صفاتاں پیا کردا زمانہ سب سونے تو سوگینا حسنین دا نانا بڑا قابل توجہ جملہ تڑپ جانا جملہ سماعت کر کے پلیکھے دور ہو جان گے کیوں آنکھ میں چنوری گا کیوں آنکھ میں چنوری گا کیوں آنکھ میں چنوری گا جگ جان دا سارا میرے آقا مدنی داتے چنوی دیوانہ ہے میرے آقا مدنی داتے چنوی دیوانہ ہے سب سونے تو سوگینا